کم چھڈو، مینوں چنگا لگدا۔ کیہڑا؟ جیہڑا تسی کاروبار کردے او، اپنا جیہڑا بزنس بنایا تسی۔ ایہہ منگن والا؟ منگن والا کم۔ ایہنوں چھڈ دئیے؟ چھڈ دیو۔ چلو چھڈ دے، ساڈا منڈا کیہڑا جیہڑا چھڈ دے۔ چلو پتر توں آ جا۔ ہاں جی۔ اسی اینے بندے بھیجدے پئے، کدی کسے اشارے تے، کدی کسے بازار۔ بالکل۔ چھڈ دینے آں۔ کنی کو کمائی دیں گے سانوں؟ پتر وڈا، ماں چھوٹی۔ ابا جی، ہلے میں تے نوکری لگنا اے ہلے۔ ہلے میں پڑھ کے تعلیم مکمل نہیں ہوئی۔ اسی چھڈ کے کی کریے؟ تسی تاں ہور کاروبار کر لو۔ ہور کیہڑا؟ سکریپ دا کم شروع کر لو۔ تیرے صدقے جاواں، تے نا یونیورسٹی پڑھدا تے سکریپ دا کم کر لو۔ ہاں۔ ایہہ وی بڑا چنگا کم جے۔ ایہہ پتر، اسی منگ کے تینوں سارا کجھ اس کم دے وچوں ای کرن ڈئے۔ ہاں جی۔ ایہہ جیہڑے تیرے پڑھائی دے پیسے لگنے نیں، اس کم چ لگنے۔ ایہہ جنی وی جائیداد بنی، اس کم چوں بنی اے۔ ایہہ منگدے منگدے ساری زندگی ساڈی لنگھ گئی۔ ایہہ تیری ماں میں کوئی سہریاں نال ویاہ کے نہیں لیاندی۔ ایہہ کتھوں لیاندی؟ ایہہ وی منگدی لبھی مینوں۔ او ویری گڈ، ویری گڈ۔ اوہ کس طرح؟ میں ارلے اشارے تے منگدا، پرلے اشارے تے منگدی۔ اچھا۔ اک دن اکھاں چ اکھاں پئیاں، مینوں اشارہ کیتا، میرے اشارے تے آ گئی۔ یا اودوں دی میرے اشارے تے کھلوتی، اج تک باہر نہیں گئی۔ میں توں کہنا ایہہ کم چھڈ دیو۔ میں تے تہاڈے پتر نا۔ ایہہ وی جا ماں نوں پتہ ہوندا ای آ۔ ایہہ کوئی پتہ نہیں اے۔ اور شکر کرو تہاڈے گھر جم پیا میں۔ کوئی میسج پا کے نہ گیا ہوئے ساڈے نال۔ کوئی پتہ نہیں۔ جمیا تے اپنی مرضی نال جمیا۔ ایہہ جمن لگے بچے نوں نہیں پتہ لگدا کہ کدھر جمنا، کدھر نہیں جمنا۔ ابا جی دیکھو، میں یونیورسٹی پڑھنا، میرے ہائی سوسائٹی دے لوک نیں۔ ہاں جی، میرے دوست بڑے بڑے اعلیٰ نیں۔ میں تینوں کہیا سی نا کہ ایہنوں نہ پڑھائیے، توں کہیں برادری چ عزت ہوئے گی۔ ایہنوں پڑھانا اے، عزت ہوئے گی۔ ایہدی بچپن لت بانہہ توڑی ہوندی تے ہن روپیہ 2700، 2800 ریڑھی تے پا کے لیاؤنا۔ اوہ تے چنگی گل اے نا، پڑھ رہیا واں۔ جتھے کوئی علم اے، اوہدی عزت ہوندی اے۔ علم ہونا چاہیدا انسان کول۔ اپنا علم اپنے کول رکھ، سانوں ایہو جیہی مت نہ دے۔ ہاں، میرے خیال پڑھ لے کے ماں پیو دی عزت کرنا بھل جائے گا۔ دیکھو، میری گل سنو، میری گل سمجھن دی کوشش کرو۔ میں کیہڑی گل سمجھانی تینوں؟ ابا جی، کی ہویا جی؟ میں کہیا کیہڑی گل سمجھانی؟ میں تہانوں ایہہ کہنا چاہ رہیا ابا جی، میں کڑی نال پیار کردا۔ تے کڑی شہر دی بہت امیرزادی اے، تے اوہدے والد صاحب MLA دا الیکشن لڑ رہے نیں۔ بابا امیر نیں؟ بڑے امیر نیں۔ صدقہ دیندے نیں؟ صدقے والی گل کتھوں آ گئی؟ پر میں تینوں سمجھانا چاہنا، بندے نوں سوچ اوتھوں تک رکھنی چاہیدی جتھوں تک بندے دی سوچ ہوندی۔ ہاں۔ بندہ اپنی چادر توں پیر باہر لائے نا تے کم نہیں پئی۔ پیار دے وچ کوئی زور نہیں ہوندا۔ میں اوہ توں بغیر نہیں رہ سکدا، بس سدھی گل اے۔ تہانوں ایہہ کاروبار چھڈنا پئے گا۔ پر اپنی سوچ بدل، تیرے مامے دی دھی ایڈی سوہنی اے، صرف اک اکھ توں کانی اے۔ نال منگے گی وی، کیوں نہیں؟ ہاں جی۔ چار آنے گھر وی لیایا کرے گی۔ ایہہ سنیا جے کی کہندے جے؟ نہیں کرنا میں اوہدے نال ویاہ کسے قیمت تے۔ اوہ مینوں دے دیو۔ یا توں اپنے نہیں، سانوں دے دے۔ کیوں نہیں کرنا؟ اپنے نال پڑھدے آ، اوہ کرن نہیں ڈیا، توں کہندا مینوں دے دے۔ اوہ کس طرح دے ماں پیو ہو تسی؟ اولاد دیاں خوشیاں عزیز نہیں؟ اوہ نہیں، سانوں نہیں، چل جا کم کر جا کے۔ تہاڈا آخری فیصلہ، تسی نہیں چھڈنا؟ نہیں چھڈنا۔ بس فیر میرا وی فیصلہ سن لو۔ میں اس گھر چ 1 منٹ نہیں رہواں گا۔ ٹھیک ہے، جا۔ ابا جی، میں گھر چھڈ کے جا رہیا واں۔ تے جا نا، تینوں روکیا کسے نے؟ اک واری فیر سوچ لو۔ ٹھیک ہے، جا۔ توں وی سوچ لے، اس دہلیز توں پیر باہر گیا تے واپسی دے رستے بند نہیں تیرے۔ آہ ویکھ رہے ہو جی، ویکھ رہے ہو تسی ایہناں دی؟ میں ویکھ رہی آں، ایہہ تیرا پیو اے، میں تیری ماں واں، تھوڑی جیہی تے عزت کریا کر۔ پیو دی وی میری گل نہیں مندا۔ 9 مہینے ڈھڈ چ رکھیا تینوں۔ اوہ تے کرایہ نہیں لگا اوہدا۔ توں چج رکھ۔ کیہڑا PC چ کمرہ لیا اے جیہدا کرایہ لے لئیے، ہاں؟ ہاں۔ ابا جی، میں جا رہیا اس گھر چوں ہمیشہ۔ ٹھیک ہے۔ ایہہ گھر چھڈ کے جا رہے ہو؟ جا رہیا ہاں۔ ایہہ دورو دماغ جتھوں تسی جوان ہوئے، ایہہ گھر چھڈ کے جا رہے ہو؟ ایہہ زمین چھڈ کے جا رہے ہو؟ ایس عظیم ماں پیو نوں چھڈ کے جا رہے ہو، جنہاں نے پال پوس کے تہانوں جوان کیتا، جگہ جگہ تے منگیا تہاڈی خاطر کہ تسی جوان ہو جاؤ، پر تسی اوہناں نوں چھڈ کے جا رہے ہو۔ میں ساری زندگی تہاڈی خدمت کیتی، اوہدے بدلے تسی مینوں کجھ نہیں دتا۔ اک چھوٹی جیہی خوشی اوہ تے پوری کر دیو۔ دس، میں تیری آخری خواہش پوری کراں گا۔ صدقے دی سری آئی سی، پکائی اے۔ کیہڑا جذباتی ہو کے گل کرن لگا؟ ایہہ تسی کی کیتا اے؟ اکو اک پتر سی، اوہنوں وی گھروں کڈھ دتا، روکیا وی نہیں اوہنوں۔ اکو اک کیوں؟ اللہ رحم کرے۔ چل آ اندر۔ ہور ہوئے گا تے کرو۔ اوئے ادھر ہو جا، چلدے ٹوکے چ ہتھ نہیں دئی دا۔ چاچا۔ توں کی لین آ گیا؟ ابا جی، میں تہاڈے نال اک ضروری کم اے۔ میرا فون نمبر ہے جی، فون تے گل کر لینی۔ میں فیس ٹو فیس گل کرنی اے تہاڈے نال۔ تیری گل بعد چ سناں گا میں۔ اوہ پرفارمر تیار کیتا ای؟ جی، تیار کر لیا۔ فقیر ہور بھرتی کردے پتر اسی۔ ہاں، بڑیاں جگہ ایسیاں جتھے ساڈا بندہ ای نہیں کھلوتا ہوندا۔ ہاں، فرنچائزاں گھٹ آ ساڈی۔ ایہہ صبح جیہڑا نکلدے نیں نا، جدوں سکول ٹائم ہوندا اے، آفس ٹائم ہوندا اے، ہاں جی۔ اودوں رش ہوندا اے شہر۔ ہاں جی۔ سڑکاں تے، بازاراں چ رش ہوندا اے۔ صبح صبح۔ نہیں۔ کمیشن نہیں دی۔ حق نہیں رکھدے۔ پروفارما تیار کرتا سارا کم۔ ہاں، تیار کر دے۔ ابا جی، گل ایہہ ہیگی کہ میں جس کڑی نال پیار کرنا واں، ہاں۔ اوہ تے اوہدے والد صاحب مینوں اس گھر چ دیکھنا۔ باہر ہی تینوں دیکھ لیندا، میں جواب ہی دینا، اوتھے دے جاندے۔ میرا گھر ہی ہے ایہہ، ایتھے دیکھن آنا اوہناں نے۔ چلو ویکھ لین، سانوں کی۔ ہاں، تہاڈے لئی ایہہ حکم ہے کہ تسی اک دن لئی امیر آدمی بن جاؤ۔ حکم کون کردا ہوندا؟ میں کہہ رہیا تہانوں، اپنا تہاڈا پتر۔ پتر حکم کردے؟ پتر وی حکم ہی کردے نیں ماں باپ نوں جدوں اوہناں کول گل مکانی ہووے۔ لو جی ڈائریکٹر صاحب، گل پتہ کی اے؟ میں تہانوں گل دس دیاں، اوہ اس گھر دے وچ آ وی جان گے نا، ہاں جی۔ تے مینوں کی کرنا پئے؟ تسی بننا اک امیر آدمی شہر دا۔ ایہہ کپڑے نہیں پانے، اچھے جیہے کپڑے پانے نیں۔ اک دن ہی اوہناں دے سامنے کپڑے اچھے پا کے تے گل بات کرنی۔ گل بات کرنی ہے تے بڑے عجیب سٹائل کرنے جیہڑے امیر لوک نہیں کردے۔ اوہناں نال گل بات کرنی اک دن۔ اک دن۔ تے جیہڑی دیہاڑی ٹٹے گی، اوہ کون دے گا؟ کیمرہ اوتھے نہیں لایا۔ پتر دیاں میں تے کم تے جانا، میں تے دیہاڑی لینی اے۔ بھاویں گھر چ دے، بھاویں باہر دے۔ اوہو ابا جی، اک دن دی گل اے ساری، اللہ من جو۔ نہیں، ایہو جیہی گل نہیں ہونی۔ اچھا، جی صاحب جی۔ پروفارما تیار ہے؟ جی، تیار ہو گیا۔ نیٹ تے سٹ دے۔ نیٹ تے میں نہیں سٹدا، میں ان پڑھ بندہ، ان پڑھ پڑھیا لکھیا بندہ تہاڈی نوکری کردا۔ اچھا بھئی سوہنیا، گل ایہہ وے۔ ہاں جی۔ اک دن توں مینوں دے دے، اک دن میں تینوں دے دینا۔ میں تہانوں پتہ ہی نہیں۔ سانوں ایتھے پڑھیا لکھیا بندہ چاہیدا، نیٹ دے اتے سٹنا سی پروفارما تیار کیتا۔ اچھا۔ نیٹ دے اتے، میڈیا دے اتے پھیلا دے۔ ٹھیک ہے نا؟ اک دن توں دے، اک دن تینوں میں دے داں، اک دن اچھے کپڑے پا کے تیرے سوہرے نوں مل لاں گا۔ اگر گل بات اوہناں نوں پسند آ گئی، ٹھیک ہے، نہ آ گئی تے میں وی فیر دوجے دن کپڑے بدل لاں۔ تے اس توں بغیر تسی نہیں مننا؟ نہیں مننا۔ ٹھیک ہے، میں تہاڈی شرط منظور ہے۔ ہن تسی امیر آدمی بننا ہے تے اس توں بعد عجیب عجیب سٹائل کرنے نیں۔ کہ ہاں، وہ میں کہہ رہا تھا کراچی والی میری سے 50 کروڑ کرا کر پشاور بھیج دو، یہ کر دو، وہ کر دو، ایہہ جی سٹائل مار۔ وڈے امیر آدمی نے۔ ہاں جی۔ اوہ کیہڑی گل ہے، کروڑاں روپے، کروڑاں کدی اکٹھے ویکھے نہیں، کتھوں گلاں کرنے؟ ٹھیک ہے۔ گلاں کرنیاں نیں صرف۔ Okay, okay. اپنے بزنس دسنے وڈے وڈے۔ اسی کہنا جی اوہ کراچی والی مل چوں 100 روپے۔ ایہہ نہیں کہنا، ایہہ ہتھ اگے نہیں کرنا، انج کرنا۔ ہاں دیکھو، میں کہہ رہا تھا تمہیں کہ تم مجھے پہلی بار ملے۔ اور پہلی چیز، میرا انج ہو گیا تے مینوں نہیں فیر کوئی نہیں۔ آ تے جی ہن شروع توں ہی۔ کوشش کرو، انج نہیں گل کرنی، انج ہتھ تسی انج رکھنا، انج۔ اوکے ہو گیا، انج۔ تسی اپنے بزنس تن چار یاد کر لو۔ کی؟ تسی کہنا دبئی چ ساڈے 100 منزلہ پلازے نیں۔ 100 منزلہ پلازہ۔ ہاں جی۔ دبئی دے وچ۔ ہاں جی، سمندر چ ساڈے شپ چلدے نیں۔ ٹھیک ہے۔ تے کینیڈا دے وچ ساڈے ذاتی ہیریاں دے کاروبار۔ دبئی چ 100 منزلہ پلازے نیں، ہاں جی۔ سمندر چ شپ چلدے نیں، بالکل۔ کینیڈا چ ہیریاں دا ذاتی کاروبار ہے۔ ذاتی کاروبار۔ اوکے ہو گیا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، لکھیا؟ جی، لکھ لیا۔ کی کی لکھیا؟ لکھیا جی، کڑی آوے تاں 2 لکھ روپے ایڈوانس دینا۔ ٹھیک ہے۔ 3 لکھ روپے دی سیلری۔ اوکے۔ یونیفارم کمپنی دے گی اور کھانا تن ٹائم دا۔ سب توں وڈی گل ایہہ کہ گڈی لے کے وی جائے گی، گڈی لے کے وی آئے گی۔ ایہہ تے ٹکا کے زور دے، غریب آدمی ہوندے نا، ہاں جی۔ اوہدے نے گڈی دے لالچ چ نوکری کر لینی۔ Okay, okay. ٹھیک ہے نا؟ اگر سن جو۔ میں سن دینا ہن نیٹ تے۔ نیٹ تے سن جو جلدی۔ اور ٹائم لگا۔ ایتھے وی چلدے نیٹ۔ اوئے اپنے اوہ تے اپنے دوجا موبائل۔ میرا وی ایہہ۔ چیتے دا میرے کول آ۔ چیتے پر آیا میرا۔ ہاں جی۔ ایہہ ہنی ویکینسیاں ایسیاں جان گیاں اس بعد۔ لیکن میری گل تے پکے رہنا ضروری ہے۔ میں تیری گل تے پکا، توں میری گل تے پکا۔ میں تہاڈی گل تے پکا۔ Okay, okay. ایتھے چلاؤ۔ لو جی۔ ایتھے چلاؤ۔ Very good. لے آیا میں۔ کڑی لکھو کہ فیمیل۔ جی۔ اینوں گلا کر لو، ہلکا کر لو۔ صحیح ہے۔ اچھا۔ ہاں۔ کڑی 2 لکھ روپے ایڈوانس، لکھ روپے سیلری، منڈا 1 لکھ روپے ایڈوانس تے 50,000 سیلری۔ بس اوہنوں نہ کھولو۔ اوکے، اوکے۔